ادھر موت دے فرشتے بھی آ گئے، ادھر سید عالم رو رہے، اپنی ماں دیا زلفاں چا ہاتھ پھر کے رو رو کے فرماندے نے ابو بھی چلے گئے، امی اکھاں کھولو۔ نوجوانو سیرت نگار لکھ دینے نبی کریم دی امی نے اچانک اکھاں کھول لیا ہوں، ادھر موت دے فرشتے آگے سید آمینہ پاک نو آخری ہچکیاں ہونے لگے پہیاں، نبی کریم دی امی نے آخری ویلے کملی والنو سینے دینا اور لگایا، فرما دیا سونے آیا جایا آخری ویلے متے نو سینے لاؤ لما، رو کے فرمان لگیاں میں سونے آجا جاندی وری ماں کلو لوری لالے، تینو حلیمہ بھی لوریاں دیتیاں ہونے، تینو شیمہ بھی لوریاں دینیاں ہونے، تینو لوریاں یوں میں امن بھی دے گی، آجا جاندی وری ماں کلو لوری لالے۔ سید آمینہ پاک نے آخری ویلے گودی چکے آؤ سماؤ دے حورا دے فرشتیاں دیا چیخہ نکل گئی جدو یا آخری ہچکی آئی، نبی دی ماں نے کملی والا چکے میں احمد دی گودی چ رکھ دیتا، فرما دیا نے میں امن میں ٹر چلی ایدہ باپ کوئی نہیں اجمامی ٹر چلی تے اکھاں چو اتھرو تو رو کے عرض کی تھی میرا باپ تے پہلے کوئی نہیں تھے، میری ماں کے تھے گئی۔ اللہ نے دل انور چ الہام کی تاکہ ماں کمرے چ نکرے چ بیٹھ کے تے اندھیرے چ رو رہی ہے۔ سرکار دو عالم دوڑ کے اس کمرے چ گئے تے ویکھیا ماں کونے چ بیٹھ کے نہ تے اندھیرے چ رو رہی، گوڈیاں تے سر رکھیا، سیدہ آمینہ زارو کی تار رو رہی ہیں۔ 6 سال دی عمر پر بچپن رسول دیکھو کہ میرے نبی نے اپنے بازو ماں دے گلے چ پالے، اپنے لب ماں دے لباں تے رکھے، اتھرو ماں دے حضور دے چہرے تے ڈگ دے۔ میں کیڑی منظر کشی کراں کہ رسول کریم دے آنسو ہن ماں دے چہرے تے، ماں دے آنسو پتر دے چہرے تے ڈگ دے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے بس اس ویلے رو کے انہیں ہی پوچھا امی کیوں پہ روندے ہو؟ روندے بندے کو چپ کراوے نا تو وہ ہور روندے کیوں؟ انہوں لگتا ہے میں کو تسلی دین والا آگے ہے۔ سیدہ آمینہ زارو کی تار رو پہیاں، فرمایا امی کیوں روندے ہو؟ دادا جی نے کچھ آکھے، چاچو نے کچھ آکھے، میری گل دا کچھ دکھے، آکھیا نہیں سونے میں نے کوئی غم نہیں، امی کیوں رو رہے ہو؟ سیدہ آمینہ پاک نو اس ویلے انتہائی رونا آ رہا تے رو کے فرما لگی آج میں نے تیرے باپ عبداللہ دی یاد آئی ہے، آج میں نے خیال آ رہا کہ کاش آج عبداللہ زندہ ہوں دے، سونیا تیرا بچپن بیخ دے، پر دنیا تو ٹر گئے، پر میرا دل کردہ میں تینوں عبداللہ دی قبر تے مدینے لے جاواں، اتھے کھڑا کر کے آکھاں عبداللہ تو تے میں نے کلے چھڑ کے آگے ہوں، پر آویخ میں تیرے گلشن چکڑا سونا پھول محمد لے کے آئی ہاں، میرا دل کردہ میں تینوں باپ دی قبر تے لے جاواں۔ نبی کریم اپنی ماں دی گودی چو اترے تھے، جا کے دادا جی دی گودی چو بیٹھ گئے، تھوڑی دیر اپنے دادا جان دی داڑی مبارک میں کھیل کے نہ تے حضور نے پوچھا دادا جی کدے کچھ منگیا تے نہیں؟ تے دادا اوے جی دی کل کائنات ہی کملی والا ہے، دادے نے پھڑ کے سینے لایا متھا چمیا تے آکھیا سونیا کدے مانگ کے ویکھ تے صحیح میں 2 جہاں تیری ظلف دے کنڈل تو بار دے ہوں۔ آکھیا دادا جی جی اجازت ہوئے تے میں اپنی امی نال نانکیوں ہوا ہاں۔ نبی کریم دا بچپنے 6 سال مگر حضور دے دل انور دی نرمی دیکھو کہ خیال آیا کہ میری امی اداس ہے، پریشان ہے تے نانکے ہو کے آمن گیاں، پیکے جامن گیاں تے میرے امی دا ذہن بدلے گا، سوچ بدلے گی، دکھ کم ہو جائے گا۔ حضور نے فرمایا دادا جی میری امی اداس نے تے اجازت ہوئے تے امی نہ نانکیوں ہوا ماں۔ دادا جی نے جلدی جلدی قافلے دا انتظام کیتا، رسول کریم علیہ السلام دی امی جان نو تیار کیتا، حضور نو تیار کیتا۔ اس قافلے دے اندر ایک عورت ہے جدا نام ہے برکت بی بی، حبشن عورت ہے، رنگ کالا ہے، کنیت ام ایمن ہے۔ یہ برکت نام دی عورت ہے جی کنیت ام ایمن ہے، تاریخ دی کتاباں سیرت دی کتاباں چ بڑی معروف عورت ہے۔ یہ او کالے رنگ دی عورت ہے جڑی آندی ہے تے کملی والے اٹھ کے کھلو کے فرماندے نے امی بعد امی، میری امی دے بعد میری ماں آ گئی ہے۔ کالے رنگ دی عورت پر حضور نے اس کالی ماں دا پتر ہونتے فخر رہا۔ کسی صحابی نے دوسرے صحابی نو گرما گرمی چاکیا چپ کر کالی ماں دے پترا۔ میرے نبی نے تڑپ کے فرمایا خبردار کوئی کسی دی ماں نو کالا نہ آکھے، نہیں تے ماں محمد بل ویکھ لو میں آمینہ گوری ماں دا بھی پتر ہاں تے ام ایمن کالی ماں دا بھی پتر ہاں۔
اس ماں دا پتر ہون تے میرے نبی نو فخر رہا جنہیں حضور نو بچپن تو پالیا. ام ایمن حضرت عبد المطلب نے حضور دے دادا جی نے اپنے پوترے دی خدمت واسطے نال بھیجی. ہن نوجوانوں قافلہ مکہ المکرمات تو ٹریا تے مدینے وال جا رہا. کیسا منظر ہوئے گا کہ 350 کلومیٹر 450 کلومیٹر دا سفر نبی پاک نے بچپن چ اپنی امی دے نال قافلے دی شکل چ مکے تو مدینے تک دا طے کیتا. حضور اپنے نانکے آئے, اپنے والد گرامی دی قبر تے اپنی امی دے نال حاضری دیتی. اس ویلے سیدہ آمینہ پاک دے دل تے کی بیتی جنیاں 6 سال دے بعد اپنے خامن دی قبر تے آئیاں, جنہ صرف شادی تو 3 مہینے اپنے خامن دے نال گزارے. نوجوانوں حضور نے اپنے والد گرامی دی قبر انور تے حاضری دیتی. 1.5 مہینہ حضور اپنی امی دے نال بنو نجار محلے اے اوہی محلہ ہے جتھے نبی پاک ہجرت تو بعد حضرت ابو ایوب انصاری دے گھر آئے. اے اوہی بنو نجار محلہ جتھے بچپن چ 1.5 مہینہ میرے نبی نے اپنی امی نال گزاریا. جدو ہجرت کر کے نبی کریم مدینے آئے نا تے صحابہ نو کٹھیا کر کے ایک جگہ تو حضور دا گزر ہویا تے نبی پاک اداس ہو گئے. عرض کی تھی یا رسول اللہ کی وجہ؟ میرے کریم نے اشارہ کر کے فرمایا میں اپنی امی نہ بچپن چ مدینے جدو آیا سا تے ایتھے ایک پانی دا تالاب ہوندا سی جتھے میں تیردا سا. حضور نے اشارہ کر کے فرمایا ایتھے ایک گھر سی تے ایک چھوٹی جی بچی سی جیڑی میری ہم عمر سی اودے نال میں کھیلدا سا. یعنی او 1.5 مہینہ میرے نبی نو ساری زندگی یاد رہا جڑا ماں نال مدینے گزاریا. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی امی دے نانکے رہے, سیدہ آمینہ اپنے پیکے رہیاں. ہن قافلہ پلٹ کے مکے ول جا رہے. نبی کریم اپنی ماں دی گودی چ اونٹنی تے بیٹھ کے تے سفر فرما رہے. اچانک رستے چ سیدہ آمینہ پاک نو بڑا شدید بخار آ گیا. اتنا شدید بخار کہ آپ نو بخار دی حالت چ غشی دے دورے آ رہے, بے ہوش ہو رہی ہیں بار بار. قافلہ رک گیا. سیدہ آمینہ پاک اتنی طبیعت ناساز ہوگی کہ نبی پاک دی گود وچ ماں دا سر. ام ایمن قریب کھلو کے رو رہی ہیں. نبی پاک دے اتھرو ماں دے چہرے تے پٹک دے. بچہ بے چین ہو جاتا جدو ماں دی حالت ہوئے, باپ دا سایہ نہ ہوئے, مکہ بھی دور مدینہ بھی دور, مقام ابوا دی پہاڑی ہے. علماء فرماتے ہیں کہ نبی پاک رو رہے تھے, اپنی ماں دے چہرے تے اتھرو ڈگ دے. سیرت نگاراں لکھیا کہ اس ویلے نبی کریم دی امی دا آخری ویلا آ گیا. ادھر موت دے فرشتے بھی آ گئے, ادھر سید عالم رو رہے. اپنی ماں دیا زلفاں چا ہاتھ پھر کے رو رو کے فرماندے نے ابو بھی چلے گئے, امی اکھاں کھولو. نوجوانوں سیرت نگار لکھ دینے نبی کریم دی امی نے اچانک اکھاں کھول لیاں. ادھر موت دے فرشتے آگے سیدہ آمینہ پاک نو آخری ہچکیاں ہونے لگے پہیاں. نبی کریم دی امی نے آخری ویلے کملی والنو سینے دے ناؤ لگایا. فرما دیا سونے آیا جایا آخری ویلے میں تینو سینے لاؤ لواؤ. رو کے فرمان لگیاں میں سونے آجا جاندی وری ماں کلو لوری لے تینو حلیمہ بھی لوریاں دیتیاں ہونے, تینو شیمہ بھی لوریاں دینیاں ہونے, تینو لوریاں یوں میں امن بھی دے گی. آجا جاندی وری ماں کلو لوری لے. سیدہ آمینہ پاک نے آخری ویلے گودی چکے آؤ سماؤ دے ہورا دے فرشتیاں دیا چیخہ نکل گئی آؤ. جدو یا آخری ہچکی آئی نبی دی ماں نے کملی والا چکے میں امن دی گودی چ رکھ دیتا. فرما دیا نے میں امن میں ٹر چلی آؤ, ایدہ باپ کوئی نہیں اجمانی ٹر چلی آؤ. جنہ دیا ماما بچپن چ ٹر جا دیا نے اولادا نکرج بے کے رو دیا نے, او پتر دیوارا نہ لگ کے رو دے نے. او میں امن فرمان لگیاں میں ٹر چلی آؤ, میرا محمد دیوارا نہ لگ کے روے نا, اے نکرج بے کے روے نا. اے رویا میری قبر ضرور تڑپ جائے گی. انہوں ماما والا پیار بھی دینا ہی, انہوں پیوہ والا پیار بھی دینا ہی. میں ایمن نو جا کے دادے دی گود چ رکھ دے ہوئی. سیدہ آمینہ نے آخری ہچکی لئی. سیرت نگار فرماد نے آسمان بل ویکھے آؤ,
عربی دے 2 شعر پڑھے انہاں جا فرما دیاں دنیا والے ہو ہر نوی چیز نے پرانے ہو جانا ہے جیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے ہر چیز نے فنا ہو جانا ہے میں آمینہ مر کے بھی زندہ رہ جانا ہے ام ایمن کملی والے نو چوم کے کہن لگی آمینہ جیڑا مر جے زندہ نہیں رہتا تو کیویں زندہ رہے گی سیدہ آمینہ کملی والا پھڑ کے پھر سینے لا لیا فرما دیا بولی تو تہرا فرما دیا میں پاک پتر جم کے چلیاں جدوں تک دا میلاد ہوندا رہے گا میں آمینہ جوندی رواں آمینہ زندہ رواں گی جب تک دا میلاد ہوئے گا لوگ دا میلاد پڑھیا کرنگے اس ویلے آمینہ دے ذکر کریا کرنگے نوجوانوں مقام آباد ہیں سیدہ آمینہ پاک دی جڑے ویلے روح نے پرواد کیتا حضرت سیدہ زہرا آمینہ دنیا تو پردہ کر گئی پتہ نہیں اس ویلے کملی والے مان لپٹ کے کھمیں روئے ہونگے آسمان دے فرشتے بھی رونے لگے پہ پورا بھی رونے لگے پہیاں نوجوانوں سید عالم دی قبر بنا رہے نکے نکے پتھر چکے میرے نبی نے کلیوں دی قبر بنائی میں امن فرما دیا نے جدو میں کملی والے نہیں ہونٹنی تے بٹھاؤں کے مکے والے جا رہی کہہ دیا میرا کلیجہ پھٹ گیا کملی والا ہونٹنی تے بیٹھے مڑ مڑ اپنی ماں دی قبر بلوے خدائے نوجوانوں مرنا سارے میں پر دعا کرے کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مر جائے آر بے کھڑی فرما دینے باپ مرے سر نگاو ہووے پیر مرن کنڈ خالی اے ماوا باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی بھائی ماوا باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی اے ماوا والے ماوا دیکھو فریاد لے جاندے پر موریاں ماما والے رو رو آپے چھپے کر جاندے بھائی موریاں ماما والے رو رو آپے چھپے کر جاندے آؤ بچپن رسول سنو تے دیکھو کہ نبی پاک نے بچپن تو کیویں اوکھا زمانہ تے وقت تے زندگی گزاری اللہ جنہاں نے اپنی رحمت شفقت دے سائے تلے پال دینا انہوں نے بچپن تو مشقت دیاں زندگیاں دے دے تاکہ مضبوط ہو جاؤں ادھے تے بحث کرنا تے ایک علیحدہ وقت درکار ہے نبی پاک اپنی امی نو دفن کر کے مقام ابوات قبر بنا کے آگے آج بھی کدے دیکھا جنہوں نے زیارت کی تھی انہوں نے پتا کہ مقام ابوات سید آمینہ پاک دی قبر نبر دی زیارت کرن دور دراز دا سفر کر کے لوگ جان دے اتھے جا کے سید آمینہ پاک دی بھارگا چرچہ کر دینے کہ جدو قیامت دا دن آوے نا تے تو اڈا پتر جدو مقام شفاعت بیٹھے سیدہ آمینہ پاک ساڑھی بھی سفارش کرے آئے سفارش کرے حضور دی بارگاہ چوس ویلے جدو کملی والے مقام محمود تے بیٹھے نبی پاک نے مکے آئے ہن تو سی ذرا اس زمانے دا تصور کر کے ویکھو کہ باپ بھی کوئی نہیں باپ ہو جڑا زمانے دا شہزادہ باپ تے دادا
دادا او جدے 10 بیٹے تے جوان پتر دنیا تو ٹر جاوے عبداللہ انہوں اللہ پتر دے وے تے دادا جی بڑے شوق نہ پال دے امن تے پتہ لگے کہ بہو بھی چلی گئی تے دوران سفر چلی گئی پتر بھی پردیسہ فوت ہو گیا تے بہو بھی پردیسہ فوت ہو گئی خبر مکے آئی کوہرام مچ گیا نبی کریم علیہ السلام دے دادا جان چکے عرب دے سردار سن سارا دن قبیلیاں دے ملکاں دے سردار ملن آتے نے میٹنگز ہوندیاں نے میٹنگ کے تھے ہوندی ہے کعبے دے ویڑے وچ حضور دے دادا جی واسطے او حتیم کعبہ دے اندر ایک مسند لگائی جاندی ہے جتھے حضور دے دادا جی تشریف رکھ دینے اتھے کوئی عرب دا سردار بھی نہیں بیٹھ سکدا وہ نبی پاک اپنے دادا جان دی پرورش آگے علم یجد کا یتیمن فآوا ہم دادا جان پال رہے 6 سال تو لے کے 8 سال تک 2 سال نبی پاک نے اپنے دادا جان دی پرورش گزارے توجہ ہے جی سارے علی میرے وقت میں تو انہوں اہم واقعات سنانے نے بھئی نبی کریم نے 2 سال اپنے دادا جان دی گود گزارے دادا جان جدوں کعبے چ جاندے نا صبح تو حضور علیہ السلام نو اپنے نال لے جاندے نے حضور دے دادا جی نو انہاں دی جوانی دے اندر کئی عیسائیاں پادریاں نے دسیا سی کہ تواڈی نسل چ ایک نبی پیدا ہوئے گا بعد پادریاں نے دسیا سی کہ جدو 2 عبد مناف کٹھے ہون گے نا تے ادو تواڈے گھر وچ نبوت بھی آوے گی تے بادشاہت بھی آوے گی ایک قیافہ شناس نے ہاتھ دی لکیراں وے کہ حضرت عبد المطلب نے فرمایا سی کہ تیرے ایک ہاتھ چ بادشاہت ہے تے ایک ہاتھ چ نبوت ہے آپ نے پوچھا کہ بادشاہت نبوت کیویں کٹھی ہوئے گی تو انہیں آکھیا کہ جدو 2 عبد مناف ملن گے یہ 2 عبد مناف کدو ملے حضور دے دادا جی دے پردادا جی دا نام عبد مناف سی دادا جی دے پردادے دا نام عبد مناف سی تے نبی کریم علیہ السلام دے نانا جی دے ابو دا نام عبد مناف سی جدو یہ 2 خاندان ملے تے 2 مناف مل گئے پھر کملی والے پیدا ہوئے تے بادشاہت بھی آگئی تے نبوت بھی آگئی گرامی قدر حضرات حضرت عبد المطلب نے پتا سی کہ میرا پترہ نبی ہے ایک پادری آپ دا بچپن دا یار سی تے او کدے زیارت کرن حضرت عبد المطلب کو لاندا سی او کہندا سی کہ آ جڑا تیرا پتر ہے نا ایدے وچوں نشانیاں پائیاں جادیاں نے جڑیاں آخری نبی دیاں نشانیاں ساڈیاں کتاباں چ لکھیاں نے تو حضرت عبد المطلب حضور نو بڑے چاہ نال بڑی محبت نال تے بڑی حفاظت نال پالدے سن کیونکہ پادری کہندے سن کہ یہودیاں تو بچا کے رکھنا یہودی دے دشمن ہون گے نبی کریم علیہ السلام دے دادا جان 8 سال دی حضور دی عمر ہوئی نا تے دادے دے جان دا ویلا بھی آ گیا ہن نبی کریم علیہ السلام دے دادا جی آخری ویلا آیا نا تے نبی کریم نو سینے نہ لگایا گرامی قدر حضرات کائنات چینج دا دادا کوئی نہیں تے کائنات چینج دا پوترہ کوئی نہیں نبی کریم دے دادا جی نے آخری ویلے اپنی ساری اولاد نو کٹھا کیتا حضور دی پھپھو صفیہ آتکہ پھپھیاں چاچے تائے حارث ابو طالب ابو لہب سارے چاچے تائے کٹھے عباس امیر حمزہ سرکار سارے کٹھے کر کے تھے آپ نے آخری وصیت کی تھی میرے محمد دا خیال رکھے آجے اللہ اولاد تے دوسرے پتران دی بھی ہے سی بیٹیاں دی بھی ہے پر وصیت نبی پاک دے متعلق کر کے گئے میرے اس پترے دا خیال رکھے آجے نبی پاک دے دادا جی دنیا تو گئے تے جنازہ جدو مکہ چٹھیا پورے عرب دے امارا رؤسا سردارانے عرب کٹھے ہوئے حضرت عبد المطلب دے جنازے دے اندر سیرت دیا کتابہ چ لکھا جنازہ پیچھے پیچھے سی پر 4 پائی دے اگے اگے چھوٹا جے کا بچہ جا رہا جے دا نام محمد سی تے کملی والے زارو کتار دادے دے جنازے دے اگے اگے ٹر دے جا رہے کدے رو کے دادے دے جنازے وال ویکھ دے تے کدے آسمان وال میرے آقا ویکھ دے 8 سال دا جے بچپن رسول جنازہ پیچھے وے نبی پاک جنازے دے اگے اگے کلے جا دادے دے جنازے دی قیادت کر دے جا رہے ہن گرامی قدر حضرات جدو دادا جی دنیا تو ٹر گئے اگلا مرحلہ پیش آ گیا کہ ہن دادا بھی چلے گئے ماں بھی چلی گئی باپ بھی کوئی نہیں محمد نو کون پالے بے سایہ کر دیا اس سایہ دار کو اللہ دی قدرت دی دلیل ایسی محبوبہ کوئی
اے نہ آکھے کہ محمد نو میں پالے آئی، تیرے سر تے کسے دا احسان نہ ہوئے۔ مت کوئی کہے کہ محمد یتیم ہو گئے معاذ اللہ تے میں پالیا، میں نہ ہوندہ تے کون پالدا۔ اللہ نے آکھیا سونیا میں تیرے سر تے کسے دا احسان نہیں رہن دینا، تیرے سر تے کوئی سایہ نہیں رہن دینا، تیرے سر تے میرا سایہ رہے گا، میں دو جہاں تے تیرے سایہ کر دے گا، دو جگ تیرے سایہ تھلے پلن گے۔ ان نبی کریم دے دادا جان تو بعد چاچے تائے پھپھیاں سارے عزیز و اقربا بیٹھ گئے، فیصلہ ہونا کہ محمد نو کون پالے گا۔ سارے تو پہلے امیر حمزہ چاچا اٹھ کے کھلو گئے، سید شہداء نبی پاک دے لاڈلے چاچا جان حضرت امیر حمزہ سرکار دی چکے امی تے حضرت عبداللہ دی امی، حضرت عبداللہ دی بی بی یعنی نبی پاک دی امی جانے اے چکے آپس چاچے تائے دی بہنہ بھی سن، امیر حمزہ دی امی تے حضور دی امی اے آپس بہنہ بھی سن، چاچے تائے دی بیٹیاں سن، کزن سن۔ اس واسطے حضرت امیر حمزہ چاچے بھی نے سکے، ایک خالہ زاد بھائی بھی نے، اور بڑے رشتے نے پھر کدے عرض کرانگا کہ رضائی بھائی بھی لگ دینے کہ سویبہ دا دودھ حضور نے بھی پیتا ہے تے سویبہ دا دودھ حضرت امیر حمزہ بھی پیتا ہے۔ اس حوالے نال امیر حمزہ حضور دے رضائی بھائی بھی لگ دے، سکے چاچا بھی نے، خالہ دے بیٹے بھی نے، بڑے رشتے سن۔ سب تو پہلے اٹھ کے کھلو گے، فرمایا میرے رشتے بھی بہت نے، پیار بھی بہت ہے، میں پالا گا۔ حضرت ابو طالب اٹھ کے کھلو گے، فرمایا نہیں میں پالا گا۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ حضور دے چاچا جان اٹھ کے کھلو گے، فرمایا میں پالا گا۔ چاروں ناچار ابو لہب بھی اٹھ کے کھلو گیا تے کہنے لگا نہیں میرا بھی بتیجہ میں پالا گا۔ پھپھو صفیہ اٹھ کے کھلو گیا، فرمایا پہلے دن تو لے کے اج تک میں ہی پالے آئے تو میں پالاں گی، میں پھپھو لگنی ہیں۔ حضرت عاتقہ پھپھو اٹھ کے کھلو گیا، فرما لگی منو دے دیو میں پالاں گی۔ یعنی سارے دا دل کر دے محمد میرے بیڑے ٹر جاون، سونے ہی بڑے سانے، اداواں ہی بڑیاں پیاریاں نبی پاک دیا، سب دا دل کرے منو دے دیو۔ آخر فیصلہ کیتا گیا کہ جنہوں محمد آپ پسند فرمامن اوہی پالے گا۔ ان ساری نگاہاں روح مصطفیٰ تے لگ گئیاں، کملی والا کنوں پسند کر دے۔ حضور علیہ السلام بل سارے بیخ لے میرے آقا اپنی جگہ تو اپنی مسنت تو اٹھے ٹورے، ان سارے دا دل کرے میرے والا جاون۔ پر نبی پاک ٹورے ٹورے جا کے مولا علی دے ابو جان حضرت ابو طالب دی گود وچ جا کے بیٹھ گئے۔ فیصلہ ہو گیا کہ ابو طالب پالن گے۔ حضرت ابو طالب نبی کریم نے اٹھا کے اپنے گھر لے آئے۔ ہن اگلی داستان سنو۔ نبی کریم دے چاچا ابو طالب اور انہ دی بیوی مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ، آپ فرماتے ہیں کہ اولاد ساڑی اپنی بڑی سی، گھر چو غربت سی ظاہری طور تے۔ تو حضرت فاطمہ بنت اسد فرما دیا کہ جو حضور بھی آگے نا تے میں نے خیال آیا کہ ساڑے گھر کھانا تے ایک فرد دا پک دے تے اسی میاں بیوی تے سارے بچے کٹھے بیٹھ کے کھانے ہاں، کسی نو ایک لکمہ مل دے، کسی نو دو، کسی نو تین، پیٹ کسی دا بھی نہیں بھر دا تے حضور بھی آگے ان کی بن سے۔ پر فرما دیا جدو میں پہلی مرتبہ کھانا بنا کے اتنا ہی رکھے تے حضور وچ شامل ہو گئے۔ فرما دیا سارے پیٹ بھر کے کھا کے اٹھ گئے تے میں ویکھیا تے جے روٹیاں بھی ہوئے تے بوٹیاں بھی ہوئے۔ فرما دیا میں سمجھ گئے کہ محمد دے آمد دی برکت ہو گئی۔ ہن گرامی قدر حضرات او ساریاں برکتاں حضرت ابو طالب تے حضرت فاطمہ بنت اسد دے گھر آ گئیاں۔ ہن نبی پاک دی چاچی حضرت فاطمہ بنت اسد میرے نبی نو پال رہیاں۔ اے اوہی چاچی ہے جڑی دنیا تو پردہ کیتا تے میرے نبی قبر چ اتر گئے۔ مولا علی روندے آ کے عرض کیتی کملی والیا میری امی ٹر گئی۔ حضور نے رو کے فرمایا تیری نہیں محمد دی مانگ گئی ہے۔ میرے نبی قبر چترے، اپنی قمیض مبارک اپنی چادر مبارک کفن واسطے عطا کی تھی تے قبر چتر کے میرے نبی قبر دے وچ لیٹ کے آکھیا یا اللہ تینوں سارے نبیاں دا وسیلہ دے کے میں محمد عرض کرنا میری ماں دی قبر نو کشادہ کر دے۔ حضرت فاطمہ بنت اسد ہن چاچی پال رہی۔ گرامی قدر حضرات نبی پاک دے آمد دیاں برکتاں اس گھر وچ ہو گئیاں۔
اتنی برکت ہو گئی کہ حضور علیہ السلام دا چکے چاچے نال پیار بڑا سی. اج بھی چاچے بتیجے نال بتیجے چاچے نال پیار کر دے. حضور اپنے چاچا ابو طالب نال لیٹ دے سن. ایک لمحہ بھی چاچا اپنے بتیجے نو اپنے تو جدا نہیں کر دے. رات نو نبی کریم نے اپنے چاچے دے نال لٹنا. پر کتابہ چ لکھے کہ حضرت ابو طالب کہندے نے کہ گرمی دا موسم ہونا, نبی کریم نے میرے نال لیٹ جانا, مگر نبی کریم علیہ السلام نے اپنی پشت انور میرے ول کر لینی. حضرت ابو طالب نے بڑا کہنا کہ بتیجے محمد میرے ول مکھ کر لو. اکھنا نہیں چاچو جی میں ٹھیک ہاں. گرمی آئی تھی. حضرت ابو طالب نے ایک دن عرض کی کہ سونا قمیص مبارک اتار لو. لوگ اتار لیندے نے, گرمی بڑی ہے. نبی پاک نے اتنی با حیا سنا نبی کریم کہ اماں حلیمہ فرما دیا نے کملی والے جدو میرے گھر سنا بالکل جدو بچپن سی تے حضور نے کدی بھی پیشاب نہیں سی کیتا کپڑے بستر تے پیشاب نہیں سن کر دے. فرما دیا مخصوص وقت سی حضور دے کھاون دا پیون دا پیشاب مبارک دا. فرما دیا جدو وقت ہوندا سی تے مینوں آپ ہی پتہ لگ جاندا سی. کبھی بستر تے پیشاب نہیں. حیادار رسول. حضرت ابو طالب فرماتے نے میں بڑی ضد کی تھی کہ قمیص اتار لو, اج گرمی بڑی شدید ہے, پر نہیں. آپ فرماتے نے جدو زیادہ ضد کی تھی کہ حضور نے ادبن ارشاد فرمایا چاچا جی پھر انج کرو کہ تسی رخ دوسرے پاسے کرو. چاچا جی کہندے نے میں اپنا رخ دوسری طرف کر لیا. نبی پاک اپنی قمیص مبارک اتاری تھی. آپ فرماتے نے جڑے خوشبوؤں دے ہلے اٹھے, پر آپ نے شرط رکھی کہ میرے تے تواڈے درمیان کوئی سرانہ ہوئے گا. نبی پاک نے اپنے تے چاچے دے وجود درمیان سرانہ رکھ لیا. اتنے حیادار سے نبی کریم بچپن تو. اما عائشہ صدیقہ فرما دیا نے کہ نبی پاک جو اتنی حیا سی تے اتنی کماری بچی چ بھی حیا نہیں ہوگی. یعنی کماری بچی دی حیا بڑی مشہور ہے. پر اما عائشہ صدیقہ فرما دیا نے بیوی ہو کے فرما رہی ہیں کہ آپ فرما دیا نے نبی پاک چ کماری بچی نالوں بھی زیادہ حیا سی. ان حضرت ابو طالب دا دروازہ کھڑکیا. پوچھے کون؟ آکھا مکے دے سردار آئے. فرما کدھر آئے ہو؟ کہنے لگے ابو طالب تو انہوں پتہ ہے بارش نہیں ہو رہی تے مکے چ قحط پہ گیا, لوگ بھکھنا مر رہے, جانور مر رہے نے تے اسی تواڈے دروازے تے آیا. آپ نے فرمایا میرے کل کیوں آئے ہو؟ ہن سنو تے لذت لو. مکے دے لوگ آکھیا ابو طالب اپنے بتیجے محمد نو کہہ بارش دے دعا کر دے. اج میں بھی نہیں آکھیا سبحان اللہ کہو تے گل دے تسی بھی ایڈے پکے ہو تساں بھی نہیں آکھیا. اچھا بولو سبحان اللہ. اپنے بتیجے محمد نو کہہ بارش دی دعا کر دے. ہن اگلا لفظ جملہ سنو. نبی پاک دی عمر مبارک 8 سال ہے. 9 سال لگا لو, 10 سال دی لگا لو. حضرت ابو طالب حضور نو لے کے کعبے وچ آگے سارا مکہ نال آیا. حضرت ابو طالب نے نبی کریم علیہ السلام دی کانڈ مبارک تو قمیص ہٹا کے نا تے حضور دی کانڈ مبارک کعبے دی دیوار نہ لگائی تے کعبے دی دیوار نہ لگا کے تے آپ دور جا کے کھلو گے تے اس طرح کر کے عربی دا شعر پڑھیا تے اس عربی دے شعر وچ فرماندے نے کعبے والے تینوں اس گورے رنگ والے دا واسطے بارش نازل فرما دے. جب حضور دا وسیلہ ڈالیا تے چھم چھم بارش شروع ہو گئی. مکے دے اندر میرے نبی دیاں برکتاں بچپن تو مشہور ہو گئی. حضور دے چچا ابو طالب ایک دن حضور نہ کتے سیر واسطے یا ویسے کسی کام دی غرض نہ مکے دی پہاڑیاں چ نکلے تو دور نکل گئے جتھے پیاس واسطے پانی کوئی نہیں. شدت پیاس نہ حضرت ابو طالب دی طبیعت بڑی ناساز ہو گئی. بچپن رسول سیرت نگار فرماندے نے اس ویلے نبی کریم علیہ السلام نے چچا جان نو آکھیا چچا جی پیاس زیادہ ہے تے پانی منگوا لئیے. حیرت نہ آکھیا بتیجے محمد پانی کتھوں لے آؤ گے؟ سیرت نگار فرماندے نے بچپن رسول تے نبی پاک نے اپنی اڈی پتھر تے ماری تے پانی دے چشمہ بلایا. کیوں؟ یہ اسماعیل دی اڈی رگڑیاں پانی آ سکتا ہے تے نسل تے اسماعیل دی سی. اسے نبی واسطے تے ابراہیم دعا کر دے رہے ربنا وابعث فیہم رسولا. اڈیاں رگڑ کے پیر تو پانی کا نکالا نا اس خاندان دیاں پرانی عادتاں نے. نبی پاک نے ایڑی مبارک ہماری پانی دا چشمہ نکلے. حضرت ابو طالب نے پانی پیتا جان بچ گئی. حضرت ابو طالب بچپن تو نبی پاک دے معجزات حضور علیہ السلام دیاں نا
عظیم شانہ دیکھ دے آ رہے گھر دے اندر اپنی اولاد بھی موجود ہے پر ہر ویلے نبی کریم علیہ السلام نو نال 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 رکھنا. آئیے اگلی بات سنیے. ویسے میرا دل سیا جو میں واقعہ سناواں پر میں وقت دیکھ رہا میں کہ آج تھوڑے انشاءاللہ اگلے جمعے سناواں گا. نبی کریم علیہ السلام بچپن تو سیاسی معاملات، سماجی معاملات، معاشرتی معاملات بچپن تو چکے آپ دا خاندان ان معاملات بڑا مشہور سی نا، تو آپ بچپن تو اپنے دادا جی دے دور تو ہی ان معاملات حصہ لینا شروع ہو گئے. ان چاچے دے دور بھی شروع ہو گئے. نبی کریم علیہ السلام ایک دن صحابہ دے نال ایک جگہ تو گزرے تھے. ایک جگہ نبی پاک اداس ہو گئے. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اداسی دی وجہ. توجہ، سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ کدے زمانہ سی، کدے زمانہ سی میں ایتھے بکریاں چار دا سا، ایتھے بکریاں چار دا سا. ہون آئیے ادھے ایک لفظ نبی کریم نے فرمایا میں قراریت جو بکریاں چارتا سا. قراریت کی یہ ایک قراریت قرات ایک پیمانہ سی، ایک پیسہ سی. جس طرح ساڑھے 1 روپیہ 2 روپے 4 روپے 10 روپے 20 روپے اس طرح ایک پیسے دی قسم سی. تو بعض علماء نے فرمایا کہ قراریت مراد ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کچھ پیسے لے کے بکریاں چار دے سکتے. اور ایک وجہ علماء نے لکھی کہ نہیں، قراریت اصل مکے دے قریب ایک جگہ سی، 2 پہاڑیاں دے درمیان جڑی نیویں جگہ دی گھاٹی اتھے انہوں قرات کیا جاتا سی. نبی پاک اتھے بکریاں چار دے سن. اگر تے پہلا جملہ لیا جاوے کہ اگر وہ پیسے سن تو گرانی قدر حضرات پتہ چلیا کہ نبی پاک نے بچپن تو بکریاں چارنیاں شروع کی تھیاں. کیوں؟ جدو حضور تھوڑا جا اوپر ہوئے نا لڑکپن تو جوانی وال تے خیال آیا میرے چاچے دی اولاد بڑی ہے تے چاچے دے گھر کمان دا کوئی آسرا بھی نہیں. تے میرے نبی نے بیٹھ کے چاچے دے گھر لت تے لت رکھ کے نہیں کھادا. نہیں، میرے نبی نے ڈگوری پکڑی تے چاچے دا سہارا بن کے تے بکریاں چارن ٹر پے. تے امت دے نوجوانوں نے دسیا او میری امت دے نوجوانوں ابو دی کمائی نو انجی نہ کھا جایا جے. میں محمد نے اپنے چاچے دا آسرا بنیا تے میں اپنے چاچے دے بوجھ نہیں بنیا. تسی باپ دا بوجھ کیویں بن جاندے ہو؟ نبی کریم علیہ السلام نے بکریاں چار کے بچپن جو دسیا کہ انسان او جڑا بچپن تو مشقت کرنی شروع کر دے وے. میرے نبی نے دسیا کہ میں محمد خدا دی خدائی دا شہنشاہ ہو کے کہ بکریاں چار سکنا تے میری امت دے نوجوانوں تسی مزدوریاں نہیں کر سکتے، اپنے باپ دا سہارا نہیں بن سکتے. نبی کریم علیہ السلام نے بچپن بکریاں چاریاں. بلکہ حضرت ابو ہریرہ فرماتے نے میرے نبی نے فرمایا 1,24,000 کم و بیش انبیاء چو کوئی نبی ایسا نہیں گزریا جڑے نبی نے بکریاں نہ چاریاں ہوں. بلکہ رسول کریم علیہ السلام نے فرمایا جڑے گھر چو غربت ختم نہ ہوئے، فرمایا میں محمد دی سنت سمجھ کے بکریاں پال لبے رب دی غریبی مکا دے گا. اے بکریاں نبیاں نے کیوں چاریاں؟ مثال دے طور تے حضرت موسیٰ کلیم علیہ السلام جدو حضرت شعیب علیہ السلام دے گھر گئے نا، جدو آپ نے ہجرت کی تھی تے اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام اکھاں تو نبی نے سن، اکھاں دی بینائی چلی گئی، رو رو کے اللہ دی یاد. حضرت موسیٰ کلیم علیہ السلام دا گزر ہویا. وہ ایک تفصیلی واقعہ پھر کدے عرض کراں گا. تو حضرت شعیب دیاں 2 بیٹیاں حضرت موسیٰ کلیم انہوں دا پانی اٹھا کے جدو گھر لے آئے نا تے حضرت شعیب نو کی آکھیا؟ آپ نے فرمایا میں نو گھر رکھ لو، میں تواڈے کم کاج کریا کراں گا تے 2 میریاں شرطاں نے. ایک شرط میری ہے بکریاں چار دیواں گا تے او دے بدلے 2 چاڑا دل کرے میں نو دے دیا جے. چونکہ حضرت شعیب دا پتر کوئی نہیں، 2 ہی بیٹیاں سن. انہاں موسیٰ علیہ السلام نو پتر بنا کے گھر رکھ لیا. فرمایا ایک میں توڑیا بکریاں چاراں گا، میں نو کھانا پینا دے دیو، بس کھانا پینا. تے دوسری شرط ہے کہ جدو میرا وقت شادی دا ہوئے میری شادی کر دیا جے، باپ بن کے میری شادی کرو. حضرت موسیٰ کلیم علیہ السلام نے اس ویلے نبی پاک نے فرمایا کہ حضرت موسیٰ نے کیا کہ میں بکریاں چاراں گا تے میں نے 2 ٹائم دا کھانا دے دیا جے. یہ دا مطلب ہے نبی بھی مزدوری کر دے رہے، بکریاں چار دے رہے. یہ کوئی اہانت نہیں، یہ کوئی کمی والی بات نہیں. تو نبی کریم علیہ السلام نے بھی بکریاں چاریاں، انبیاء بکریاں چار دے رہے.
کیوں چار دے رہے؟ بڑیاں علماء نے وجوہات لکھیاں، میں ایک دو سنا دینا۔ اے تسا کدے ویکھیا ہوے کہ جڑا بکریاں چار دینا، بکریاں دی عادت ہوندی ہے کہ ایک جگہ دانا، ایک جگہ اپنا غذا نہیں چندیاں، کدے ادھر کدے چھلانگ مار کے ادھر کدے ادھر۔ تے جنہیں کو 100 بکری رکھی ہوئے نا آجڑی نے، انہوں بکریاں دی عادت دا پتہ ہوندہ ہے کہ ایک بکری دوڑ کے ادھر جاندی ہے، انہوں لے کے ہوندہ انہی دیر سے دوسری ٹوٹ جاندی ہے، انہوں لے کے ہوندہ انہی دیر تیسری ٹوٹ جاندی ہے، تیسری نو لے ہوندہ چوتھی تے چوتھی دے بعد پنجمی، وہ سارا دن بکریاں نو کٹھا ہی کردہ رہندہ ہے۔ انہوں پتہ ہوندہ ہے کہ بکری بڑی نرم گداز جانور ہے، بڑا نرم مزاج جانور ہے، انہوں اگر ماریا تو انہیں میری مار برداشت نہیں کرنی، وہ پھر کی کردہ کہ اس آجڑی وچوں غصہ ختم ہو جاندہ ہے، انہوں بکریاں نال اینا پیار ہو جاندہ ہے کہ انہوں پتہ ہوندہ ہے کہ میری بکری اجڑ جو بچھڑ گئی یا کدھر گم ہو جائے گی یا کوئی بھیڑیا یا شیر نو کھا جائے گا، وہ سارا دن بکریاں دی حفاظت ہی کردہ رہندہ ہے، انہوں نے کٹھا ہی کردہ رہندہ ہے، ماردہ بھی نہیں۔ کیوں؟ انہوں پتہ میرا جانور بڑا نازک مزاج ہے، میں انہوں ماریا کہ میری مار برداشت نہیں کرے گا۔ علماء نے فرمایا رب نے نبیاں دی ڈیوٹی لائی بکریاں چارو، کیوں؟ جدو نبی بکریاں چارن گے تے عادت ہو جائے گی بکریاں نو کٹھیاں کرن دی، غصہ مک جائے گا، نرمی گدازی دل چاہ جائے گی، نالے پتہ ہوئے گا انہاں نو بھی بچانا ہے تے امت نو بھی شیطان تو انجی بچانا ہے۔ گرامی قدر حضرات، نبیاں نے سارے نے سواز سے بکریاں چاریاں، ایدیاں دیگر بھی وجوہات علماء لکھیاں، پھر کدے عرض کرانگا۔ تو نبی کریم علیہ السلام ہون چاچے تے بوجھ نہیں بڑے، رسول کریم علیہ السلام دی بارگاہ چ ایک منگتا آیا، انہیں عرض کیتی یا رسول اللہ کچھ عطا کرو۔ کریم نے بلا لیا، بلا کے فرمایا تیرے کل کچھ ہے؟ انہیں عرض کیتی یا رسول اللہ میرے کل بس ایک پیالہ ہے، غالباً ایک انہیں کمیس یا چادر رکھی۔ نبی پاک نے فرمایا پیالہ تے چادر لیا، توجہ رکھو میرے والے۔ وہ نوجوان گیا تھی، وہ منگتا بن کے آن والا سوالی، پرانا جا پیالہ تے پرانی جی چادر لے کے آیا، ہن نبی پاک نے پیالہ تے پرانی جی چادر رکھ لی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کون ہے پیالہ تے چادر خریدے گا؟ میں نے سچی دسیو جدو بیچن والا کملی والا ہوئے تے صحابہ دا تے دل کرنا نا پوری کائنات دیکھے چیز خرید لی جدو کملی والا بیچے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کون خریدے گا؟ ایک صحابی اٹھ کے کھلو گے یا رسول اللہ میں خریداں گا۔ میں نوجوانوں نے پیغام دے من لگا سیرت دے حوالے نہ، فرمایا کنے درم دے بدلے؟ انہیں آکھا جی اتنے درم۔ میرے نبی نے فرمایا چادر تے پیالہ لے جو درم دے دیو۔ نوجوان نو درم پکڑا کے نا تے نبی کریم علیہ السلام نے فرمایا بازار اچ جا ایک کلہاڑی تے ایک دستہ خرید کے لیا۔ اور نوجوان گیا تے ایک کلہاڑی تے ایک دستہ خرید کے لے آیا۔ نبی پاک نے اس کلہاڑی دے اندر دستہ آپ ٹھوکیا، ٹھوک کے تے انہوں کلاڑی دے کے فرمایا، آپ نے فرمایا 1 مہینہ یا 20 دن میرے سامنے نہ آویں، یا 15 دن جتنے بھی، فرمایا اتنے دن میرے سامنے نہ آویں۔ تے حضور نے فرمایا جا جنگل چ لکڑیاں کٹ کے بیچ کے آ۔ ان نوجوان گیا تے لکڑیاں کٹ کے مدینے بیچنیاں شروع کیتیاں۔ جتنے دن نبی پاک نے فرمایا سی انہیں دن بعد آیا تو کلاڑی موڑے تے رکھی، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سناتے رکھی حالے حالات کیسے نے؟ انہیں عرض کی تھی یا رسول اللہ کہ کھانوں نے سے ملدا، انہیں سمجھ نہیں آؤں دی رکھاں کتے، انہیں سمجھ نہیں آ رہی میں انہیں رکھاں کتے۔ تو کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے بھیک نہیں دیتی؟ اگر بھیک دا رواج کر دیں دیتے لوگ منگتے بن جاندے، میرے نبی نے محنت دا رواج دیتا، انہوں فرمایا جب محنت کر دہاڑی لگا، اور یار لومڑی شیر دا ماریا کھا جاندی ہے، پر شیر آپ بھی کھاندہ ہے تے لومڑی نہ بھی کھاندہ ہے۔ لومڑی نہ بنو شیر بنو، کسے دا ماریا نہ کھاؤ، آپ بھی کھاؤ تو دوسرے نو بھی کھلاؤ۔ اے انسان دی عظمت ہے، اے شیرہ والی زندگی ہے۔ تو نبی کریم علیہ السلام نے بچپن تو محنت کر کے اپنی امت نوجوانوں نے دسیا کہ میری امت دے ہو نوجوانوں اپنے باپ، اپنے دادے، اپنے چاچے، اپنی ماں دے سر دا بوجھ نہ بنے ہو بلکہ سہارا بنے آ جائے۔